مائیکل ہارٹ 1978 کے اندر 42 سال پہلے کتاب لکھ دے 100 شخصیات دا ذکر کر دے خود عیسائی ہے لیکن انہیں سر فہرست پہلا نمبر حضرت عیسیٰ علیہ السلام نے نہیں دیتا. جے میرے پیغمبر دا کمال ہر لمحہ میرے پیغمبر تے درود جاری ذکر جاری اذان اندر آپ دا ذکر جاری. قرآن جیسی عظیم کتاب میرے پیغمبر لے کے آئے. پھر جدوں نے کتاب لکھی ہے میں انہاں دے کچھ رسالے دیکھے انہوں نے مائیکل ہارٹ تے بڑی تنقید کی تھی. انہاں کہا تو سانو دنیا تے ذلیل کر دیتا تو مسلمانوں دے پیشوا نو سب تو اگے رکھیا. انہوں نے آخیا بھاویں میں مسلمان نہیں ہے عیسائی ہاں لیکن میں فطرت دا سچا ہاں جے دے مقابلے تے کوئی دوسرا ہے تے پیش تے کرو. 1992 اندر دا دوسرا ایڈیشن شائع ہویا. 1992 اندر پوری یہودیت گھٹنے ٹیک گئی پوری عیسائیت گھٹنے ٹیک گئی لیکن پیغمبر دا کوئی ثانی پیش کر سکے. پھر میرا سینہ نہ چلے جدو نبی نو چھڑ کے نسبتاں غیرہ ول کرنے ہستیاں الگ بنانے پگڑیاں الگ بنانے بستیاں الگ بنانے جدو تو فرقے بنانے پھر ادو مینوں تکلیف ہوندی ہے جدو تو پیغمبر تو نسبت توڑنے. مائیکل ہارٹ ورگا عیسائی سائنسدان بھی منے کہ اس طرح دا عظیم انسان رب کی زمین تے نہیں گزریا لیکن تو پیغمبر نے نسبت بھی توڑی پگڑی بھی بدلی ہستی بھی بدلی بستی بھی بدلی. اس پیغمبر دا اتباع کر اس پیغمبر تے درود پڑھیا کر. مینوں کئی لوگ پوچھدے نے ڈیلی پوچھدے شیخ صاحب راز دی گل دسو وظیفے دس دیو اذکار دس دیو پڑھائیاں دس دیو کوئی خاص جی پڑھائی دسو. اج گل مکدی مکا دواں پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے. رب نے کوئی دکھ ایسا بنایا ہی نہیں جڑا درود دی برکت نہ اللہ دور نہ کرے. رب نے کوئی خوشی ایسی پیدا ہی نہیں کیتی جڑی درود دی برکت نہ اللہ عطا نہ کرے. صاحب جمال با کمال نبی پاک تے درود پڑھیا کر. جی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. پورا نہیں پڑھ سکدا تے نہ پڑھ لیا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد. دس اتنا وڈا با کمال انسان کیڑا ہو سکدا ہے. میں سونے تے ایک باری درود پڑھنا اللہ 10 نیکیاں عطا کر دے 10 گناہ معاف کر دے 10 رحمتاں عطا کر دے. جس سونے تے میں ایک باری درود پڑھنا اللہ جنت اندر میرے 10 درجے بلند کر دیندا ہے. کوئی دے نالوں با کمال بھی گزریا تے تورات چوں پیش کر یہودی اپنی کتاب چوں پیش کر ہندو اپنی کتاب چوں پیش کر. پھر میں اج کیوں نہ کہواں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. نبی جی صاحب جمال بھی کوئی نہیں تے اچھی بولو آپ جی با کمال بھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک میں تانوں ہور کمال دسنا سب تو بڑا کمال کے قرآن جیسی کتاب اتری ہے. پھر نبی پاک دی سیرت اندر سب نالوں زیادہ کتاباں لکھیاں گئیاں نے. ہر لمحہ نبی پاک دا ذکر تے درود جاری ہے. مائیکل ہارٹ جیسا عیسائی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تسلیم کر کے تے سب نالوں پہلا نمبر دے کے گیا ہے. پنجویں گل سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اخلاق دے لحاظ نہ ویکھ لو شرم دے لحاظ نہ ویکھ لو غیرت دے لحاظ نہ ویکھ لو معافی دے لحاظ نہ ویکھ لو تقوی دے لحاظ نہ ویکھ لو عبادت دے لحاظ نہ ویکھ لو جہاد دے لحاظ نال ویکھ لو. اللہ جاندا اے بحثیت مسلمان نہیں میں بحثیت انسان جدوں نبی پاک دی سیرت پڑھنا تے میرے انگ انگ چوں آواز آوندی ہے اللہ پاک نے تے میرے نبی پاک نو اخلاقیات دا بادشاہ بنا دیتا ہے. تیری مرضی ہے کہ تو ہن بھی گندیاں گالاں کڈنا ہے. تیری مرضی ہے کہ تیرے تے نبی دی اخلاق دا کوئی پرتو نہیں تیرے تے کوئی سایہ نہیں پیا. اج تک میری تیری تربیت نہیں ہوئی اج بھی تو حرام اندر اٹیا تے جال سازی چٹیا تیری بدبختی ہے. ورنہ جیڑا مرشد اللہ پاک نے سانوں دتا اخلاقیات دا بادشاہ دتا ہے. میں چنگیز خان نو پڑھیا میں ہٹلر نو پڑھیا نیوٹن نو پڑھیا میں سب یہودی عیسائی ہندو سکھ اکابرین نو پڑھیا. مینوں اے خونخوار درندے نظر آئے نے مینوں اے حکومتاں دے بھکھے نظر آئے نے بھیڑیے نظر آئے نے